پاکستان حضرت علامہ حافظ مشتاق احمد صاحب سلطانی نعرہ سلطانیہ حق باہو سچ باہو حق باہو حق باہو سچ باہو حق باہو سچ باہو حق الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم شفیع معظم نور مجسم نبی محترم تاجدار انبیاء حبیب کبریا شافع روز جزا شب اسرا کے دھولا مال کے ہر دو سرا سرفر کائنات فخر موجودات جناب احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ درود و سلام پیش کرنے تو بعد خالق ارض و سماوات نے اس آیا کریمہ دے اندر ارشاد فرمایا کہ الذین ینفقون اموالہم فرمایا او لوگ جڑے میرے عطا کردہ مال دے وچوں میرے رستے دے اندر خرچ کر دینے باللیل والنہار فرمایا او نہ رات ویخ دینے تے نہ دن ویخ دینے
سرم و علانیتن، فرمایا کدی اس مال نو ظاہر کر کے دیندے نے، کدی اس مال نو او چھپا کے دیندے نے۔ پتہ چل گیا کہ ظاہر کر کے بھی دینا جائز ہے اور چھپا کے بھی او دی بارگاہ وچ دینا جائز ہے۔ قرآن دسدا پیا، حدیث مصطفیٰ علیہ السلام ہے کہ ممبر رسول ہے، مسجد رسول ہے، اور مسجد رسول تے ممبر رسول دے اتے وجود رسول ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضور علیہ السلام دا اپنا وجود مبارک ہے، ممبر بھی میری سرکار دا ہے، اور ممبر بھی وہ ہے کہ جس ممبر دے بارے مصطفیٰ نے فرمایا میں اپنے ممبر کے نیچے حوض کوثر کو دیکھ رہا ہوں۔ کوئی عام ممبر نہیں، وجود رسول ہوئے صلی اللہ علیہ وسلم تے ممبر رسول ہوئے تے مسجد بھی رسول ہوئے تے صحابہ دا ہوئے اجتماع، اور سامعین بھی حضرت ابو بکر ہوئے، عمر فاروق ہوئے، اور دیگر صحابہ پاک ہون۔ حضور خطبہ دے رہے نے، اور خطبے دی حالت دے اندر حضرت سیدنا عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ نے حضور دی چولی وچ اشرفیاں پائیاں۔ حضور اشرفیاں چکیاں، چک کے اپنے سجے ہاتھ کھڑیاں، پھر کھبے تے کھڑیاں، پھر کھبے تو سجے تے کھڑیاں، کھڑکا کے وکھائیاں۔ کس واسطے وکھائیاں؟ تاکہ آن والی امت نو پتہ لگے کہ مصطفیٰ خوش ہویا ہے، مصطفیٰ علیہ السلام خوش ہویا ہے۔ یہ بھی ہے کہ سجے نو دیو تے کھبے نو خبر نہ ہوئے، لیکن یہ بھی میرے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ سرکار نے اس مال نو کھڑکایا اور کھڑکا کے صحابہ دے وچ بکھایا، وکھا کے فرمایا لو صحابہ اج سند لے لو۔ آقا قاضی فرمایا اج دے بعد میرا عثمان کوئی بھی کام کرے گا تے عثمان نو کوئی شے نقصان نہیں دین لگی۔ کیوں؟ اظہار رسول کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا الذین ينفقون اموالہم باللیل والنہار، انفاق فی سبیل اللہ دے اندر حضور علیہ السلام دا فرمان مبارک ہے۔ تاجدار بطحا صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک آدمی اگر نفلی عبادت کردا ہے تو ساری رات ایک لتے کھلو کے اللہ دی عبادت کردا ہے، تو فرمایا اگر وہ حق دار نو ایک لقمہ دے دیندا ہے، انہوں پتہ بھی ہے کہ اے اتفاقہ کشی دا دور ہے، خبر ہون دے باوجود بھی اگر وہ ایک لقمہ کسی نو دے دیندا ہے تو فرمایا ساری رات دی نفلی عبادت ایک طرح کرتے رکھ لو، اور او لقمہ جڑا دیتا ہویا او ایک پاسے رکھ لو، فرمایا عبادت گھٹ جائے گی، لقمہ ود جائے گا۔ اے ہے اللہ دے رستے دے اندر خرچ کرن دی عظمت۔ فرمایا ساری رات دی عبادت نفلی، فرضی نہیں، نفلی عبادت، اور فرمایا ایک لقمہ، فرمایا ينفقون باللیل والنہار، فرمایا او رات نوی تے دن نوی اللہ دے رستے دے اندر جڑے لوگ مال خرچ کر دیں۔ تو انہوں یاد ہوئے گا پارہا مرتبہ میں عرض کیتی ہے، حضرت سیدنا امام زین العابدین علیہ السلام مظلوم کربلا، آپ جدو دنیا تو پردہ فرمایا اور آپ دا خادم کولے تے غسل دین والا غسل پہ دیندہ ہے، سید دی کنڈ دے ہوتے انہیں بڑے داغ ویکھے، وہ دیاں چیخاں نکل گئیاں، کہنے لگا پتہ نہیں کربلا چ سید نو کنی کو تکلیف دیتی گئی ہے۔ خادم کول کھڑا ہے، اس آکھیا نا اے کربلا دی تکلیف دے داغ نہیں، انہیں آکھے کا دے داغ نے، اس آکھیا نوکر تے میں سائیں آپ دا، ادھی رات نو میں نے جگا کے تے فرماند سن بوری آٹے دی رکھ میری کانڈ تے، فلانے گھر میرے نانے دے امتی پکھے بیٹھے نے میں دے نہ ہوا ہوتے۔ فرمایا میرے نانا پاک دے امتی پکھے بیٹھے نے میں انہوں نے دے نہ ہوا،
اللہ اکبر ینفقون باللیل والنہار، فرمایا جڑا رات نو اور دن نو، اور دیکھیے نا حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں کہ میں رات نو راؤنڈ کردہ ہوں سا، راؤنڈ کردہ مدینہ پاک دے اندر ایک نبینی مائی سی جنہوں حضور بھی نوکری دے دے سن، ہے نا؟ تے حضور دے پردہ کر جان تو بعد پھر ابو بکر بھی نوکری دے دے رہے، تے دورہ خلافت سی جناب عمر فاروق دا، تے آپ نو خیال آیا کون ہے جڑا میرے تو پہلو آگے نوکری کر جاندہ ہے؟ اس مائی دی تے میں نوکری دین واسطے آیا۔ آپ فرماتے ہیں ایک دن تہجد تو بھی میں پہلے گیا تے ویکھے تے فاروق اعظم پانی پہ پرن، ابو بکر پانی پہ پرن کڑے چ، نالے آٹا پہ گنن، نالے نوکری پہ دینا کہ حد ہو گئی ہے یار، نالے دنے خلافتہ کرنا، راتی خدمتہ کرنا ہے۔ آپ نے فرمایا رات دنے خلافت کرنا ہے اور رات نو تو امت مصطفیٰ دی خدمت کرنا ہے، تو پتہ چل گیا کہ اللہ دے رستے دے اندر حقدار نو دینا۔ فرمایا ینفقون اموالہم باللیل والنہار سرم وعلانیتاً، فرمایا ظاہر کر کے دیتا جائے یا چھپا کے دیتا جائے۔ اللہ فرماندہ فَلَهُمْ أَجْرُهُمْ عِنْدَ رَبِّهِمْ، فرمایا میرے نزدیک انہاں دا اجر کیے، میں خالق ہو کے فرماواں گا وَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ، نہ تو انہوں کو خوف ہے نہ تو انہوں کو غم ہے۔ دیکھیے نا اللہ تعالیٰ دا انسانی ناتے دنال کتنا پیار ہے۔ اللہ فرماندہ میرے بندے میرے کلو لیلہ ہے، مولا پھر فرمایا پھر من دے دے، توجہ ہے ذرا میرے والے، میرے بندے تو میرے کلو لے لانا رزق تے پھر میں نو یا اللہ تینوں کتے مکے آ کے دئیے مدینے دئیے، فرمایا نہیں مکے مدینے آن دی لوڑ ہی کوئی نہیں، فرمایا کوئی یتیم ویہ لو اتھے ہی تو یتیم نو دے دیو تو میں نو آپ ہی اپڑ جائے گا، یا اللہ پھر بھی تو بندے نو ہی دیتا ہے نا۔ ثابت ہو گیا کہ بندیاں دی خدمت کرن دے نال اللہ راضی ہوندہ ہے، بولو بولو بولو، بندیاں دی خدمت کرن دے نال اللہ راضی ہوندہ ہے۔ ہن حضرت ابو بکر صدیق فرما دینے کہ جدوں میں کلمہ لیا نہ پڑھ تو مسلمان گیا ہو، پھر میرا عشق کہن لگا کہ جڑے کفر دی حراست جو مسلمان نے نا مال لا تے انہاں نو آزاد کرا، مال لا تے انہاں نو آزاد کرا۔ میرے پیر باہو عارفاں دے سلطان حضرت سخی سلطان باہو جدو گئے نا مال چیز تا، آپ نے فرمایا مال کی ہے، قرآن نے فرمایا المال والبنون زینت الحیات الدنیا، فرمایا مال اور اولاد ایک دنیا دی زینت ہے، دنیا دی زینت ہے۔ فرمایا ہن انسان تیری اپنی مرضی ہے کروڑی تے سٹ لے، تیری اپنی مرضی ہے اللہ نال سودا کر لے، اللہ نال سودا کر لے۔ میری سرکار فرماتے نے ادھی لعنت دنیا اتے تے ساری دنیا ادارہ جنہ رب دے راہ خرچ نہ کیتا او لیسن غضب دیاں اے مارا پیوہ کھولو اے پتر کوہیندی پٹھ دنیا مکارا جنہ ترک دنیا دی کیتیا میرا کامل باغو او تے لیسن باغ بہارا کافر بیٹھے نے دار الندوہ دے اندر، او مکہ پاک وچ آج بھی حاجی صاحب ویلی آئے ہوئے، آج بھی موجود ہے، کئیاں صاحب دل نے جا کے اس ویلی نو بیکھیا بھی ہے، جتے کافر بیٹھ کے مشورہ کر دے سن کہ اسلام دے بانی اور بانیاں نے اسلام دے غلاماں نو کس طرح ختم کرنا ہے، اتھے بیٹھ کے او جناب مشورے کر دے سن، تے بڑے آرام نال اس دن مشورے پہ کر دینے کہ محمد عربی
صلی اللہ علیہ وسلم نو او دا قرآن نے نقشہ بیان فرمایا فرمایا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ وَيَقْتُلُوكَ وَيُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ اس مشورے وچ بیٹھے سن کہ محمد نو ملک بدر کریے یا نو قتل کریے یا نو اس علاقے چو باہر کڈیے تے شیطان بھی وچ آ کے انہاں دے بہ گیا کہن لگا پلیکھے چ نہ رہنا محمد دے نوکر بڑے ڈاڈے جے محمد دے نوکر بڑے ڈاڈے جے ادھر مشورہ جناب ہو رہے ہیں ادھر اللہ کریم نے فرمایا جبریل تو بھی آویں نا ذرا اسی بھی مشورہ کر لیے تے یار نو آکھو تسی بھی تیاری کرو بولو بولو یار نو آکھو تسی بھی تیاری کرو ہن ذرا غور کرنا مکہ حضور دا دادکا گھر ہے اور مدینہ حضور علیہ السلام دا نانکا گھر ہے تے جتھے انسان دا جنم ہوئے او جنم والی جگہ نو چھڈنا بڑا اوکھا ہوندا ہے حضور علیہ السلام فرماندے نے جڑے ویلے میں تیاری کر لئی میں مولا علی نو آکھیا تو اج میرے بسترے تے سو جا اچھی اچھی اج تُجھی میرے بسترے تے سو جاؤ بسترے تے سون والا علی ہے علی پاک فرماندے نے مینوں عقل کہن لگی مر جائیں گا کفر دی یلغار عشق کہن لگا مر پر مر یار دے سرے چڑھ کے مر کوئی گل نہیں مولا علی نو کسے نے پوچھیا حضور کدی گوڑی نیندر بھی ستے ہو فرمایا ہجرت دی راتی گوڑی نیندر ستا جدو سونا میں نو آپ سوان کے ٹر گیا اوہی رات گوڑی اوہی میں گوڑی نیندر ستا جدو کملی والے آپ سوان گے میرے پیرے باؤ نے سون دار بھی بیان فرمایا اللہ کریم فرمایا اللہ دین یذکرون اللہ قیاما وقعودا وعلا جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت هذا باطلا سبحانک فقنا عذاب النار پروردگار نے ارشاد فرمایا الذین یذکرون اللہ فرمایا او لوگ جڑے اللہ دا ذکر کر دے نے قیام دی حالت اندر رکوع دی حالت اندر قیود دی حالت اندر فرمایا چار پائی تے لیٹے ہوندے نے کروٹ بدل لے نے پھر بھی مینوں یاد کر دے نے والذین یبیتون لربہم سجدا وقیاما فرمایا او بھی لوگ ہیں نے جڑے رات نو سجدہ کر دے نے سجدہ کر کے کہندے نے ربا تو چھوٹی رات بنائیے میرا سجدہ بھی پورا نہیں ہویا تیری رات بھی مک گئی ہے اس نو کسی شاعر نے اپنے انداز نال پیش کیتا تے کہندا گل چھیڑی سی پیا دے نال نا جا کے سنو گل چھیڑی سی پیا دے نال ربا تیری رات مک گئی گل چھیڑی سی پیا دے نال ربا تیری سبحان اللہ حضرت ابو بکر صدیق دی بات عرض کر رہا سیاب فرمانے لے پھر میں نن لگن لگ گئی کیڑی لگن لگ گئی جدے نال پیار ہوئے او دا وطن بھی سونا لگ دے او دی نسل بھی سونی لگ دیئے او دا علاقہ بھی سونا لگ دے ایک منجی تے لیٹ گیا میری سرکار ارشاد فرمانے لے میں مولا علی نو لٹایا
لٹا کے میں بننے نکلیا ویکھیا کافر تھڑا مار کے کھلوتے ہوئے نے قبلی والے نے انجا آسمان وال نظر کیتی دس مولا ان کدھر جاواں فرمایا میرے پیارے محبوب ہاتھ وچ مٹی پھڑو سٹ دے وہ میں جدے انے کرانگا کول پھردا بھی رہے گا دسن نہیں لگا سبحان اللہ کوئی بات نہیں اللہ برکت دے وے تسی سارے زندہ آباد تسی پیار نہ سنو فرمایا ماں داغ دے نینا والے آؤ سونیا مٹی پکڑ لے سبحان اللہ کا وہ سونیا مٹی پکڑ لے اے مٹی سٹ دے مٹی سٹ دے میں ایسے انے کرانگا قیامت تک اینک لتھن نہیں لگی غور کرنا ذرا میری بات تے میں ایسا انا کر دیاں کول بھی پھردا رہیں گا ٹردا رہیں گا پر نظر نہیں آونا نظر نہیں آونا جنہاں نے تینوں ویکھنا ہے او ملک دے کسے کونے وچ بھی بیٹھے ہونگے کدی تسی ٹر جاؤ گے کدی ہویا جان گے تاجدار بطحا صلی اللہ علیہ وسلم اللہ اکبر میری سرکار نے اپنے ہاتھ وچ انج کر کے مٹی پھڑی اچھی کہو سبحان اللہ ٹلے ہو کے نہ بیاہ کرو انج سرکار نے مٹی پھڑی نا جدو مٹی سٹی نا حاجی صاحب مفسرین پتہ کی بیان کر دینے دیکھو میرے وال وہ کندہ نالی کھلوتے سن نا چوکے چے حضور کولوں دی لنگے حضور ہونا دے ایسے عہدوں دے ستے نے پاویں کوئی شیخ الحدیث ہے کوئی شیخ الکل ہے کوئی بالکل ہے انہوں بھی آج پچ کے ویکھو کہے گا بخاؤ حضور کتھے نے دسو جی حضور کتھے نے وہ ساکھے تُجھی آج پچھ دے قیامت تک پچھ دے رہو گے میرا یار تو آڈے وچ پھرتا رہے گا پر تو انہوں نظر نہیں آوے گا نظر نہیں میرا محبوب تو آڈے وچ پھرتا رہے گا ہن میں حضور دے پھرن دا رنگ دساں ذرا تاکہ چیتا بھی رہ جائے اسی حضور علیہ السلام نے بالعلم اور بن نبوت آدر سمجھ لیں بالعلم اور بن نبوت قرآن حضور دا علم نہیں بولو اور سر نہ لاؤ زبان نہ جواب دیو قرآن قاری شفیسہ کو حضور دا علم نہیں علم ہے اچھا پھر کیا نبوت ہے کہ نہیں ہے قیامت تک میرے مصطفیٰ دی نبوت قائم ہے تے جن نبی ہے تے وجود بھی ہے جے قرآن ہے تے صاحب قرآن بھی ہے تے پھر انکار کمیں کر دیو کہ نبی کتھے ہوئے کمیں پوچھ دیو کس طرح سوال کر دیو کہ نبی کتھے ہوئے اللہ نے تو فرمایا النبی یولا بالمومنین من انفسہم وازواجہم امہاتہم اللہ فرمایا منافق دے نیڑے نہیں کافر دے نیڑے نہیں مشرک دے نیڑے نہیں ہندو دے نیڑے نہیں آرین بدھ مذہب دے نیڑے نہیں میں اپنے یار نو مومن دے نیڑے رکھیا ہے فرمایا جتھے مومن دی جان ہے اوتھے محمد نیڑے وے جتھے محمد نیڑے وے شارغ تو اتے میں نیڑے سبحان اللہ اللہ والے انج گل کر گئے
فرماندے نے عین شین تے قاف دا گیڑ چرخا عین شین تے قاف دا گیڑ چرخا ویخ مورخا متے قریب ہووی جنوں چڑھ کوٹھے واجہ مارنا ہے متے بیٹھائی وچ حبیب ہوئی این شین تے کاف دا گیڑ چرخا ویخ مور خامتے قریب ہووی جنوں چڑھ کوٹھے واجہ مارنا ہے متے بیٹھائی وچ حبیب ہوئی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ ارشاد فرماندے نے کہ محبوب نکلیا سرکار نے مٹی سٹی کی سٹی بولو مٹی رب دا یار نال اینا پیارے از رمیتا وما رمیتا محبوبت تو سانتے نہیں ماریا ہے تے میں ہی ماریا ہے شرح سوچن والی گل ہے قاری صاحب مارے نبی تے رب آکھے محبوب تساں نہیں ماریا اے تے ولیکن اللہ رما میں ماریا ہے میں پوچھیا یا اللہ وجہ مصطفیٰ دے ہاتھ مارن تے تو کہنا سونیا تو نہیں ماریا میں ماریا ہے اللہ فرمایا تو انہوں حکمت دی نہیں سمجھ لگی مولا نہیں فرمایا یار نو تے میں بنائی رحمت چھڑیا نا تے آکھیا مار تسی چھڑو نا جے کو علامہ دے گا تے علامہ میں لے لینا آکھاں گا انہاں کدو ماریا میں ماریا میں ماریا پیارے محبوب صلی اللہ از رمیتا محبوب جدوں ماریا تو نہیں ماریا تو وہ تے ماریا میں اے میرے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم پھر دوستو حضرت ابو بکر فرمان دین حضور انج کر کے نکل گئے ہے نا انج کر کے نکل گئے واللہ واللہ سبحان اللہ اگے جا کے ابو بکر دا بوا آ گیا انج نبی نے ابو بکر دا بوا کھڑکایا تو انہوں ایک اور راز دی گل دسا جبریل نے عرض کی تھی یا اللہ کدی ویلا ٹائم دیویں گا تیرا نبی کلا ہوئے تو میں بھی کلا ہوں جی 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 یا اللہ کدی ویلا وقت دیویں گا کہ تیرا محبوب بھی کلا ہوئے تو میں بھی اللہ فرمایا جبریل ایڈی کیڑی گالے اسی میرا آج دی رات رکھ لوانگے اتلیاں نو جگا لوانگے اٹھلے نو سوان لوانگے یار نو امیانی دے کار کلانگے پیر چوم کے نا یار جدو کپڑا لائے گا تا گلی پہ جائی جنیاں کرنیاں ہونگیاں کر لیں کر لیں کر لیں کر لیں جنیاں کرنیاں ہونگیاں محبوب نہ جنیاں گلہ کرنیاں ہونگیاں تو کر لیں ابو بکر نے بھی آکھیا ہوئے کہ ربا کوئی رات دویں گا جدو نبی کلا ہوئے تے میں بھی راج راج کے ویکھاں اللہ فرمایا تینو ہجرت دی رات دے چھڑنے آ تے غارے سار دے دینے آ چک کے لے جاویں چک کے لے جاویں تے اندر جا کے کلیاں بہ جاویں تے پھر ویکھنا شروع ہن دیکھو عظمت دا معاملہ فرمایا جبریل تینو دینا میں راج دی رات صدیق تینو دینا میں ہجرت دی رات تے یا اللہ ماجرہ کے میں بنے گا فرمایا میرا آج دی راتی جبریل محمد نو خود لین آوے گا تے ابو بکر تیری عظمت ہے بے ہجرت دی راتی محمد تینو خود لین جاوے گا خود لین سبحان اللہ خود لین جاوے گا میرا
महबूब तेनू अल्लाह अकबर हजूर अलैहिस्सलातो वस्सलाम फरमांदे ने जेड़े वेले मैं कुंडा खड़काया बाबे बुल्ले शाह साहब दी नजर कर दिया जड़ी गल बाबे बुल्ले शाह साहब फरमांदे ने जेड़े वेले हजूर अलैहिस्सलातो वस्सलाम दे दीवाने ने बुआ खोलिया वेख्या अबू बकर जागदा पिया आपने फरमाया अबू बकर तेनू नींदर नहीं आई कमली वाले आ एक बारी मैं तुहानू पुछया सी हिजरत हबशा कर जावां तुसा फरमाया सी उड़ीक कर लै कट्ठे चलांगे एक रात आवेगी मैं किसे दे घर आवांगा महबूबा मैं ते उस दिन दा सौ के वेखिया ही नहीं मैं ते उस दिन दा सौ के वेखिया ही नहीं पता नहीं महबूब कदों आ जाए देहो मुबारकबाद नहीं अज मेरा सोना आया देहो पढ़ो पढ़ो देहो मुबारकबाद नहीं ए देहो मुबारकबाद नहीं अज मेरा ए सोना आया मैं उजड़ी होई आबाद नहीं अज मेरा है मैं उजड़ी होई आबाद नहीं अज मेरा सोना आया नबी पाक अलैहिस्सलातो वस्सलाम दा यार हजूर दे नाल जा रहे ने अबू बकर फरमांदे ने ये भी वक्त आया मैं कदी सज्जे कदी मैं खब्बे कदी सज्जे पैर ते सज्जा पैर कदी मुहम्मद दे खब्बे पैर ते खब्बा पैर जिवें दीवाना वार रक्स करदा है आशिक जदों महबूब दे बूहे ते अंदाजे फिक्र पेश करदा है हजूर ने वेखिया कदी अबू बकर सज्जे कदी खब्बे मेरी सरकार फरमाया अबू बकर तेनू की हो गया है अर्ज की आका अरबी खोजी बड़े ने मैं चाहना वा खोज निकले ते मेरा निकले तुहाडा कदम ना ये मोहब्बत दी दलील है या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम आका तमन्ना ए वे अगर वार वजे ते सज्जियों मैनू वजे के खबियों वार वजे ते मैनू वजे मेरे पीरे बाहू मैंने फरमाया आशिक होवी दई इश्क कमावी ओ दिल रखी वांग पहाड़ा कमावी दिल रखी बांग पहाड़ा लख लख बदियां ते हजार उलामे कर जानी बाग बहाराहू मंसूर जय ओ चुक सूली दीते आए जड़े वाकफ कुल इसरारा हू सर सजदियों न चुकिए मेरा कामिल बाहू पावे काफर कैन हजारा हजरत अबू बकर सिद्दीक फरमाते हैं मैं पिछे पिछे जा रहा अकल ते कहती है पैर रख लै पर इश्क मना कर दे
سرکار نے فرمایا ابو بکر کیوں کدی سجے کدی کھبے؟ عرض کی آقا اج میں پیراں تے پیر رکھنا پیا، اللہ نو ادا بڑی پسند آئی۔ فرمایا والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ، جڑا پیروی یار دی کردہ پیا، فرمایا دنیا دارو اے میرے محبوب دی امت ذرا دھیان نال سن لو، اگر میرے یار دا وصل چاندے ہو، ملاپ چاندے ہو، فرمایا پھر صدیق دے پیراں تے پیر رکھ کے آ جاؤ، جنہ چکر صدیق دے پیراں تے پیر نہیں رکھو گے یار دا جمال نہیں نظر آوے۔ حضرت ابو بکر صدیق غار دے قریب پہنچے، توجہ ہے؟ جدو حضرت ابراہیم علیہ السلام کعبہ لگے نا حاجی صاحب بنان، تے وہ جڑا مکڑا بیٹھا سے نا طوفان نوح علیہ السلام دے زمانے دا، جالا تان کے انہیں آکھے ربا میرا چاٹ پاڑی گھر اجڑ چلے ہے، آج تے کرائے دار مان نہیں بیٹھا نکلدا نہیں، میں تے طوفان نوح دا بیٹھا وہاں۔ اللہ فرمایا مکڑیا میرے یار نو گھر بنان دے تو میرے نہ سودا کر لے۔ مکڑے نے آکھا سودا ہوندا وارے دا، تو دس مولا کس طرح دا سودا؟ فرمایا میرا محبوب مکے چاہے گا، مکی تنگ کرنگے، یار ہجرت کرے گا، یار گار وچ جائے گا، سودا کر لے، ایتھے میرے گھر دی راکھی کیتی ہے، اتھے محمد دے در دی راکھی کر لے۔ اللہ اللہ فرمایا ایتھے تو میرے گھر دی راکھی کیتی ہے، اتھے محمد دے در دی راکھی کر لویں۔ مکڑا کہن لگا سودا وارے، سودا وہی اللہ دی مخلوق تے ہے نا۔ پھر ان جدو سرکار گئے نا تو اس مکڑے نے جاڑا تان دیتا، یار دے بوئے کے بہ گیا، کبوتری نے بھی آنڈے دے دیتے، گھونسلہ بن گیا۔ کافر آ گئے کتے غار دے منہ دے اگے، ابو بکر دی چولیے تے مصطفیٰ ویچنے، تے ابو بکر نو بڑا ہی غامے، عرض کیتی آقا آگے نے، آپ نے فرمایا ابو بکر اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا، اتوں آواز آئی ابو بکر کیڑے تیانے لگ گیا، اسی تیرے بھی نالا محمد دے بھی نالا۔ واہ ابو بکر تیری عظمت تو صدقے جاواں، آج سنگت لبن واسطے بڑا چر لگتا ہے، لیکن اللہ فرمایا ان اللہ معنا، فرمایا اے محبوب اسی تیرے بھی نالاں۔ تے صدیق نے کیا تو کہاں فکر کرنا پیا؟ ابو بکر فرماتے نے ایک ہور گل، اللہ نے کفر دی عقل نو دنگ کرن واسطے وہ جالا تے مکڑا تے کبوتری دے بچے تے آلنا کافران وہا کے تے انہاں دی عقل تے پردہ پا دیتا تے فرمایا تسی منو یا نہ منو اے میرا کمال نہیں ہوندے، آؤ حوالہ آؤں دے کیویں ہو۔ عقل کہن لگی جے تھے محمد گیا ہوندا تے جالا نہ ٹوٹدا، جے تھے محمد گیا ہوندا تے آلنا نہ ختم ہوندا۔ اللہ نے انہاں دی عقل دے اتے پردہ پا دیتا تے یار نو رکھ لیا ہیں۔ ابو بکر فرماندے نے ایسی پھر میں ٹک ٹکی لا کے یار نو دیکھیا، جی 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 ایسی پھر میں ٹک ٹکی لا کے یار نو دیکھیا، تے جدوں کسے شے نو ٹک ٹکی لا کے ویکھیے نا تے او تھکن نہیں محسوس ہوندی، نیندر بھی نہیں آندی، او نا ایک انج دیا انداز ہوندا ہے، انج چٹکا، او چٹکا جدو آیا نا ابو بکر نو فرماندے نے انہیں وچی میں ویکھیا کہ ایک دریا پہ چلدا ہے، او دے وچ کشتی ہے، کشتی وچ ملا ہے، ملا جڑا چپو ماردا پیا، تے مینوں کہندا ابو بکر آ جا، ابو بکر آ جا، ابو بکر میری کشتی وچ بیٹھ جا۔ ابو بکر کہندے نے جا جا نکمیاں جان دیا، میں تیری کشتی نو کی کراں اے، میں ساری کشتی دا کھیون ہار محمد چولی چ لے کے بیٹھا، میں تیری کشتی نو کی کراں، میں پوری کائنات دا کھیون ہار محمد نو میں اپنی چولی وچ لے کے بیٹھا۔ یار
مشوق ہوئے تے ایسا ہوئے عاشق ہوئے تے آفجی ایسا ہوئے جدو ابو بکر انج ہویا تے انج ہویا آنکھ کھولی نا مصطفیٰ نے فرمایا ابو بکر کی ویکھے آئی ابو بکر کی ویکھے آئی پتہ لگا محمد عاشقاں دے دلاں دے راز بھی جاندا ہے میرے مصطفیٰ نے فرمایا ابو بکر کی ویکھے آئی عرض کی تھی آنکھا دریائے کشتیے وچ ملائے وہ چپو پیا مار دے وعدہ پیا مار دا سی ابو بکر آجا مصطفیٰ مسکرا کے فرمایا ابو بکر مبارک ہوئی اور ردوان جنت سی جڑا تینوں واجہ مار دا سی اگر تو جاندہ تے تمہیں برفعنا مکانا علیہ فرمایا جس طرح حضرت ادریس علیہ السلام جنت چلے گئے نا اس طرح تو بھی جنت چلا جانا سی تھی ابو بکر پتہ کیا کیا میری جنت تے یار دیاں ہن گلیاں میری جنت تے یار دیاں ہن گلیاں مینوں مل گئیاں سونیاں تیریاں تلیاں میری جنت تے یار دیاں ہن گلیاں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم غار چو جدو نکلے نا او جڑی کبوتری نے بچے دیتے سننا صاحب عجائب القصص لکھ دیں جدو حضور انج کولوں دی گزرن لگے نا انہیں انج آسمان والے منہ کر کے عرض کی تھی ادوں بولن دی طاقت دیں گا جدو سونا ٹر جائے گا ادوں بولن دی طاقت دیں گا جدو سونا ٹر جائے گا کبوتری بول کے کہن دی آقا جی چلے ہو آپ نے انج کر کے ویکھیا ہو میں چلیاں گالتے سن لو میری بھی آپ نے فرمایا تو کی چانی آجی صاحب بڑے رام نلنا جانور ہو کے کہن دی یا رسول اللہ راکھا تے تو اڈا رب بھی سی نا اللہ ہی سی نا تو اڈا راکھا اسی تو ایمیں سباب بن کے بیٹھیاں ہوئیاں ساں تے محبوبہ میں کچھ نہیں مانگ دی نہ زار چاہی دا نہ وار چاہی دا نہ کار چاہی دا نہ قوت پرواز چاہی دی ہے نہ مال چاہی دا ہے جانور ہو کے صرف کوئی میری تمنا ہے جو آج تیرے میں بوے کے بیٹھی رہی ہے نا قیامت تک میری نسل تیرے بوے تے رہنی چاہی دی ہے جستجوے ہوئی ہے راوی کہندہ ہے اج بھی نبی دے بوئے تے چلے جاؤ اسے کبوتری دی نسل تے اولاد جے جڑی اج بھی سبز گنبد نو کنڈ نہیں کر دی باروں آئے گی اے ڈار بن کے آئے گی جتھے یار دا روزہ آئے گا میرے پیرے باؤں نے فرمایا بے ادب کی جان سار ادب دی گئے ادبا تھی واجے جڑے مڈ قدیم دے کھیڑے آئی او کدی نہ تھی دے رانجے ہو جڑے مٹی دے بانڈے آئی او کدی نہ تھی دے کان جے ہو جنائش کو حضور نہیں منگیا میرا کامل باہو گئے دوی جہانی واجے تاجدار پتا صلی اللہ علیہ وسلم حضرت ابو بکر فرماندے نے اساں مدینہ طیبہ دی باہر بستی اچ قیام کیتا جتھے اج قبلہ تین ہے جتھے مسجد قبلہ تین ہے
اس جگہ تے میری سرکار نے قیام کیتا ایک صحابی دے گھر حضور نے قیام کیتا ابو بکر فرماندے نے جدوں اسی پھر شہر دی طرف جمعے دی ابتدا بھی میرے مصطفیٰ نے مدینے چ ایتھے ہی رکھی حضور نے مسجد بنائی اور جمعے دی ابتدا بھی میری سرکار نے ایتھے کی تھی ابو بکر فرماندے پھر اسی جدوں شہر دی طرف داخل ہوئے اور حدیث پا کے کہ مکانہ دیاں چھتاں تے گلیاں اندر لوگ کھڑے سن تے ایک بچارہ اندر بیٹھا سی جنہوں حضرت ایوب انصاری آخدے سن ایک بچارہ اندر بیٹھا سی جنہوں حضرت ایوب انصاری آخدے سن ادھروں قافلہ جا رہا ہے نکیاں نکیاں بچیاں چھوٹے چھوٹے بچے فسائد الرجال بڑے تے نکے کوئی مکانہ دیاں چھتاں تے کوئی گلیاں وچ تو نکیاں نکیاں بچیاں نالے حضور وال دھیان کر دیاں نے تے نالے پڑھ دیاں نے پئیاں بولو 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 پڑھ دیاں نے پئیاں یارو بچہ اکھڑ بھی سکتا ہے بچے نو اولا بھی لگ سکتا ہے بچے نو پلیکھا بھی لگ سکتا ہے لیکن نہیں انہاں بچیاں نے یہ نہیں آکھیا کہ طالع البشر علینا نہیں جدو آنکھ محمد مکھ تے لگی بچیاں کہہ دیا لیں طالع البدر علینا طالع تسی پڑھو پاویں نہ پڑھو میں محبت نہ پیش کرنا طالع البدر طالع البدر علینا من سنیات الوداعی جدو سنیا پہاڑی تو میری سرکار دی اٹھنی انجوئی انہاں بچیاں دی اکھ نبی دے مکھ تے لگی پنجابی دا شہر حضرت خواجہ نور الحسن اویسی چرند شریف میرے دوستو ضلع شیخوپور دے اندر اویسیاں دی بہت بڑی گدی ہے آپ دا نقشہ بیان فرما دے لیں وہ بچیاں نالے پڑھ دیاں نے پئیاں تے نالے کہہ دیاں نے اسی کڑیاں قوم نجار دیاں اسی کڑیاں قوم نجار دیاں سونے تو تن یہ حدیث تا ترجمہ پہ کر دینے طالع البدر علینا من سنیات الوداعی واجب الشکر علینا ما دعا للہ دائی ایدہ پنجابی دا ترجمہ پنجابی والا کردہ چڑیا نہیں چڑیا چن جی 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 چڑیا نہیں چڑیا چن چودویں دی رات دا چڑیا نہیں چڑیا چن چڑیا نہیں چڑیا چن چودویں دی رات دا او لگایوں دا جینی نوشا برات دا سبحان اللہ تے جدوں سرکار دی اٹھنی مدینہ پا کے چاہ گئی تے حضرت ابو ایوب انصاری دے بوے دے اتے جا کے نا اٹھنی ہے آجی صاحب تھوڑا جا گوڑا ٹیک کیا ٹیک کے پھر اٹھ بیٹھی جڑا آگاں ہوئے نا حضور اتھے اتر جاؤ آپ فرما لیں گے اٹھنی حکم الہی دی پابند ہے اے جتھے جا کے بوے گی نا میں اتھے ہی اترنا ہے اٹھنی ٹیک کر کے پھر پچھا آئی پھر جدو آ کے ایوب دے گھر بیٹھی نا تے پچھوں رولا پہ گیا ویکھو نہیں ویکھو سیو کم محبوب دے ویکھو نہیں ویکھو سیو کم محبوب دے
ڈاچی تے جا بیٹھی بوے ایوب دے حضرت ایوب نو آواز آئی ایوب بننے آ جا ایوب فرمانے نے میں بننے آیا میں اٹھنی تو سرکار دا سامان لایا یار غور تے کرو کونین دا والی اے کیڑے ویڑے وچ آیا تو انو تعارف کرا دیا حضور دی ولادت تو پہلو یمن دا بادشاہ تباہ میری 300 مکان بنا کے گیا او دے وچوں نے نبی دے نا دا بھی مکان بنایا نبی اسے مکان وچ گیا جڑا نبی دے نا دا مکان بنیا ہویا سی اج لوگ کی کہتے نے کسے دے نا دی شے نہ بناو نبی دی پیدائش تو پہلو 1000 سال 1000 سال تاریخ پڑھ کے دیکھ لے میں کولوں گل نہیں پیا کردا 1000 سال پہلے یمن دا بادشاہ تباہ میری محمد دا مکان نہ لے کے بنا گیا چل دیا او دے وچ ایوب انصاری موجود سی پھر نسل در نسل کاغذ آندا رہیا رکا آندا رہیا اس رکے تے لکھیا سی سونیا مینوں وی قبول کر لو کونی بندہ باہر اللہ اکبر پتہ چل گیا کسے دن نا دی شے کر کے رکھنا یہ عاشقاں دی اے عاشقاں دی پرانی عادت ہے یمن دا بادشاہ حضور جڑے ویلے اترے سنو ابو ایوب کہندے نے سونیا میں ذرا تیل ٹال لواں سونیا میں اج تیل ناراض نہ ہوئے تو میں اللہ دی بارگاہ دائی رنگ پیش کر دیا حضور فرماتے نے جدو میں معراج دی راتی گیا ہوا ایک مقام ایسا آیا میرے لیندے چڑھ دے دکھن پہاڑ ہر پاسے میرے وال نوری نورے حضور فرماتے نے میں ڈریا نہیں چکیا نہیں وحشت بھی تاری نہیں ہوئی میرے کان میں آواز آئی قف یا محمد انا ربا کا یصلی محبوبہ ٹھہر جا صلی جے درود کریے اللہ فرمایا محبوبہ میرے گھر آن لگے ذرا کھلو جا تیرے گل وچ میں دروداں دے ہار نہ پا کیا بات ہے جی صاحب قف یا محمد انا ربک یصلی بے نہیں ایوب کہندے نے ویکھو نہیں ویکھو سیو کم محبوب دے ویکھو نہیں ویکھو سیو ویکھو نہیں ویکھو سیو کم محبوب دے ڈاچی تے جاؤ بیٹھے بوے او 2 منزلہ مکان ہے جو سرکار دا سامان لا کے ایوب نے اندر رکھیا عرض کی دی آقا تھلے رہنا جے اتے حضور فرمایا منو مدینے والیاں ملن ہونا ہے تیرے کار پردہ تو اتے رو میں ہیٹلی بلڈنگے چرہنا سنو اگلی گل حضور آپ پہ ہنس کے فرمایا ایوب جی آقا فرمایا تیرے کو ایک میرا پیغام بھی ہے دسن دی لوڑ نہیں پئی دلاں دے راز جانن والا محمد آگیا حضور نے فرمایا تیرے کو ایک میرا رکا بھی ہے آقا ہاں
इंज तुब्बा मेरी ने टोल आई नाले रोंदा पिया कहंदा या रसूल अल्लाह या नबी अल्लाह अल्लाह मोहलत नहीं दिती मैं टुर चलिया वां आका आया मेरे हिजर दे अथरू दिल दी तख्ती दा कागज बना के लिखना वा पिया मेरा लिख ले गुलामा विच ना मैं तरले पानिया मेरा लिख ले गुलामा विच ना मैं तरले पानिया मैनू मिल जावे कदमां च था मैं तरले पानिया यक़ूलून रब्बना आमन्ना फक्तुबना रो रो के कहते मेरा लिख ले गुलामा विच ना या रसूल अल्लाह कोई खत लिखदा है स्याही नाल मैं अज खत लिखना हिजर दे अथरुआं नाल ते खत भी लिखना कागज नहीं लेंदा आका दिल दी तख्ती ते तेरा नाम लेके लिख के मैं मर चलिया सोनिया मेरी लाश दा मन पालवी मैं तेरा नौकर के जा रहा आपने फरमाया सहाबा तुब्बा नू कुछ ना कहना जिथे अबू बकर उठेगा उथे ये भी उठे पढ़ो जरा मेरा लिख लो गुलामा विच ना मैं तरले पानिया बिन मिल जावे कदमां च था मैं तरले हजूर दी आमद तो पहले ना एक शाम विचों भी यहूदी आया सी उन्हें भी जब पढ़ी ना तुरात तो तुरात ने दसिया कि एक नबी आएगा मक्के च क़याम करेगा मदीने च ते जड़ा उन्होंने वेखेगा ना उहदा कलमा पढ़ेगा उहदे ते जहन्नम दी अग हराम हो जाएगी उन्हें शाम छड्डिया ते मदीने आ गया अजे नबी ना आया अजे नबी ना आया उन्हें भी इवें ही तरला मारिया जिवें तुब्बा हमेरी ने तरला मारिया हजरात मुहतरम हुण हजरत अबू अयूब अंसारी फरमांदे ने या रसूल अल्लाह मैं उतली मंजिल ते रहना ठीक घड़ा इको ही सी पानी का घड़ा टुट गया आशिक को लेफ भी इको ही सी वो लेफ भी भ्यों लिया सारी रात बैठे रहे सर्दी ते हुजूर ने ना अयूब आए ना थले आपने फरमाया अयूब तुसी हेठली बिल्डिंग ते आ जाओ तो असी उत्ते टुर जाने अर्ज की आका खैर है फरमाया की समझना मैनू नहीं पता तू रात किवें गुजारी ते इश्क दी दुनिया का रंग वेखो बाला नू कट्ठियां करके फरमान लगे उत्ते नचना नहीं टपना नहीं नसना नहीं क्योंकि कच्चे मकान ने जे यार ते कट्टा पै गया ते कीती ते कट्टा जे यार ते कट्टा पै गया फिर कीती ते कट्टा इश्क दे रंग ही वखरे ने इश्क दा अंदाज फिकर ही वखरा है एक वजदा है सहाबा विच आदाब रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ये वो खुश नसीब इंसान है हजरत अबू अयूब अंसारी फरमाते ने किसी ते नबी को फट्टी ते बह के कुरान पढ़िया किसी हिफज की शक्ल सहाबे सुफा ते बह के हजूर को पढ़िया मैं वो एक सहाबी हाँ ना मैं सहाबे सुफा ते बैठा हजूर मेरे घर ही रहिंदे हन ना
حضور پڑھتے رہندے سن تے میں سندا رہندا سا، میں سن کے ہی حافظ قرآن ہو گیا میں تو صدقے جاؤں۔ اب فرماندے نے میں سن کے ہی حضور کو لوں تو میں جناب حافظ قرآن ہو گیا سا۔ حضرات محترم انشاءاللہ العزیز بقیہ تذکرہ پھر کرانگے۔ اللہ میری اور تواڈی حاضرین کو قبول فرمائے۔ وما علیہ الا